السلام علیکم دوستو۔ دوستو، اج میں تہانوں پاکستان آرمی دے اوس جوان دی گل سنان لگا، جیہدی گل سن کے تہاڈا سینہ چوڑا ہو جائے گا، سر فخر نال بلند ہو جائے گا۔ تسی کہوو گے کہ پاکستان دے وچ ماواں نے ایسے ایسے بچیاں نوں جنم دتا، جنہاں نے ایسی ایسی مثال قائم کر دتی، جنہاں دا رہندی دنیا دی تاریخ دے وچ نام روشن رہوے گا۔ واہ جی واہ۔ اور تہاڈیاں اکھاں چ پانی وی آ جائے گا جدوں تسی ایہہ سٹوری سنو گے۔ امی جی، بنوں دے وچ نا حملہ ہویا جی۔ اچھا جی۔ پاکستان آرمی دے جوان دہشت گرداں دا مقابلہ کر رہے سیگے۔ اچھا جی۔ امی، اوتھے پاکستان آرمی دا اک سپاہی، اک جوان ایہناں دہشت گرداں دے گھیرے چ آ گیا۔ اچھا۔ اوہنوں امی گولیاں وجن لگ گئیاں۔ اچھا۔ اوہ تھلے ڈگ گیا۔ اچھا۔ اوہدے سینے چ گولی نہ وجے۔ اک ساڈے SSG کمانڈو، امی میجر عدنان بھائی، امی فوری اوہدے اتے آ کے لمے پے گئے امی جی۔ واہ، واہ۔ امی اپنی کنڈ چ گولیاں کھاندے رہے۔ اللہ۔ امی جی، پچھوں ساڈے پاکستان آرمی دے دوسرے جوان آئے، اوہناں نے اوہ سارے دہشت گرداں نوں جہنم واصل کیتا، تباہ برباد۔ تباہ برباد کر کے رکھ دتا۔ امی، اپنے اوہناں دوناں جواناں نوں، میجر عدنان بھائی SSG commando, اوہناں نوں وی چکیا تے اوہ منڈا جیہڑا سپاہی سی ساڈا پاکستان آرمی دا جوان، اوہناں نوں وی چکیا۔ امی جی، ہاسپٹل لے کے چلے گئے۔ ہاں جی، ہاں جی۔ امی جی، پاکستان دا جوان، ساڈا آن، ساڈی شان، SSG commando, امی میجر عدنان بھائی، امی 5 دن ہسپتال چ، CMH Rawalpindi چ زیر علاج رہے۔ امی، کل اوہناں دی شہادت ہو گئی جی۔ اوہناں نے شہادت دا رتبہ پا لیا۔ امی۔ انا للہ۔ انا للہ و انا الیہ راجعون۔ ایہہ ماواں دے اوہ لال آ جنہاں نے اپنی جان دی پرواہ نہیں کردے، جیہڑے ملک دی خاطر، جیہڑے اپنے جواناں دی خاطر۔ امی جی، بڑیاں بڑیاں کہانیاں سنیاں ہون گیاں کہ کسے سپاہی نے اپنے افسر دی خاطر شہادت لے لئی آ۔ ہاں جی۔ بڑے بڑے ہون گے، لیکن اوہ وی مثالاں اک اپنی جگہ تے، ہاں جی، اوہناں دا وی سانوں فخر آ۔ ہاں جی۔ لیکن اج جیہڑا فخر نال ساڈا سر بلند کیتا، ہاں جی۔ امی، اس ماں دے لال، ہاں جی، SSG commando major Adnan بھائی نے، ہاں جی، اپنے جوان دی خاطر، ہاں جی، اپنے دوست دی خاطر، ہاں جی، اپنے یار دی خاطر، ہاں جی، اپنے فوجی جوان دی خاطر، ہاں جی، اوہدے اتے لما پے گیا، خود گولیاں کھاندا رہیا اور امی 5 دن توں بعد شہید ہو گیا، ہاں جی، شہادت دا رتبہ پا لیا۔ ہاں۔ میں میجر عدنان بھائی نوں وی دوناں ہتھاں نال سلیوٹ کردا۔ میں اوہناں دی ماں نوں، اوہناں دیاں بھیناں نوں، اوہناں دے رشتے داراں نوں، اوہناں دے جنے وی خونی بلڈ رشتے دار آ، جیہڑے وی اوہناں دے تعلق رکھن والے، اوہناں دے یاراں دوستاں نوں، ساریاں نوں سلیوٹ کردا کہ ایداں دا تہاڈا پتر، ایداں دا تہاڈا بھرا، ایداں دا تہاڈا یار دوست کہ اینا دلیر، جیہنے اپنی جان دی پرواہ نہیں کیتی۔ ایہہ آ ساڈے پاکستان آرمی دے جوان، ایہہ آ ساڈا فخر، ایہہ آ ساڈی شان، جیہڑے ساڈی خاطر، پاکستان دی خاطر اپنیاں جاناں قربان کر دیندے آ۔ اوہناں ماواں نوں وی سلام جنہاں نے ایداں دے دلیر پتر پیدا کیتے آ۔ اللہ پاک جی میجر عدنان بھائی دی شہادت قبول فرمائے اور ساڈے سوہنے پاکستان دی حفاظت فرمائے اور ساڈے پاکستانی آرمی دے جواناں دیاں ماواں آ، اوہناں دے کلیجیاں چ، کالجیاں چ ٹھنڈ رکھے جی۔ اللہ پاک سارے پاکستان آرمی دے جواناں دی حفاظت فرمائے اور پاکستان نوں دشمناں توں محفوظ رکھے جی۔ آمین۔ ایہہ ویڈیو تسی ساڈی جنا ہو سکدا شیئر کرنی ہے کہ اگر میجر عدنان بھائی دے گھردیاں تک پہنچ جاوے ویڈیو، تے ہو سکدا کہ اوہناں نوں تھوڑی جیہی اک خوشی مل جاوے کہ ساڈے پتر نال پیار کرنے والے لوک کنے آ۔ لکھاں دنیا۔ لکھاں کروڑاں دنیا، پورا پاکستان بلکہ پوری دنیا تعریفاں کردی اور رہندی دنیا تک ایہہ سنہری حرفاں دے وچ نام لکھیا جائے گا جی۔ اللہ پاک جی اوہناں دی شہادت قبول فرماوے جی، ساڈے پاکستان دی حفاظت فرماوے۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ جی، اللہ حافظ۔